ماواں دے دل ماواں دے دل میاں صاحب فرماندے نے ماواں دے دل نرمی گلاب پتر پاوے اے بھی ہوئے کر دیا نہیں برائی پتر پاوے اے بھی ہوئے کر دیا نہیں برائی میاں صاحب فرماندے نے اچیاں لمیاں اچیاں لمیاں تالیاں ہر سے بازاروں مل جاتی ہے پر نہیں ملتی ہر سے بازاروں مل جاتی ہے پر نہیں ملتیاں نہیں ملتیاں نہیں ملتیاں میاں صاحب فرماندے نے باپ مرے ہر ننگا ہووے تبیر مر او ماوا باجی محمد بادشاہ اج کون کرے رکھوا او ماوا باجی محمد بادشاہ اج کون کرے رکھوالی تو بیلی سب جگ بیلی ان بیلی سجڑا باجی محمد بادشاہ اج سنید سے سجڑا باجی سجڑا باجی میرے پیر نصیر صاحب فرماندے نے بے قدرا قدر نہ کیتا کر کے خوب تسلی اور دنیا داری پجاری در دے کتیا دے گل چلتی بک بک اترو روشنی اکی کلی پوچھ نصیری اساتذ کیتا پہ جاتی تھر تھر لے او یار حوالے لیکن آپ کی آنکھوں کی نظر جو دوست اکھاں چوں نظرانے پیش بیٹھے کرنے کن اپنی ماں دی محبت دے دتن کہیں سرکار دی محبت دے دتن کہیں باپ دی محبت دے دتن اے رہ گانے ویسن اے قیمتی موتی ہیں بڑے کم ہوتے ہیں تالے میری صاحب فرمیندن کے آخری شعر تو پہلے شعر پڑھو سیاں نال میں کھیڈن گئی سیاں نال
یہ سچیاں یہ سہیلیاں تیاں نال میں کھیلن گئی اور تجھ پیا میری منگا او ماحول دی پھر چلو دی میں باپ دکھی میں منگا او ماحول دی او ماحول دی او ماں میری ماں میری ماں او ماحول دی سے پھر چڑھا دی میں باپ دکھی میں منگا لے او یار حوالے رب دے او ملدار اس دنی دی مبارک ہوتی جس دن پھر ملیں گے مصطفیٰ جانے رحمت لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں وہ ہمارے نبی ہم ان کے امتی